والا ہے, یتیماں دا والی آن والا ہے, 1,24,000 پیغمبراں نبیاں رسولاں دا سردار بن کے آن والا ہے. آونا تے انہیں ساریاں تو بعد ہے, پر ساریاں نالوں اونچیاں شاناں لے کے آن والا ہے. مکے اندر سرکار تشریف لے آن والے نے. تینوں مبارکاں ہون, ایک ویلا آوے گا تیری گود ہوے گی سر آمینہ دے لال دا ہوے گا. ایک ویلا آن والا ہے گود تیری ہوے گی سر سرکار دا ہوے گا. تو انہاں دا صحابی بھی بنے گا, انہاں دی زندگی اندر امامت بھی کرواویں گا, انہاں دے ساری وصال مبارک تو بعد انہاں دا خلیفہ بھی بن جائے گا, حکمران بھی بن جائے گا. یار کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. پیال والے یا اردا گرد آن والے سرکار دیا غلاماں, میرے محبوب نے اعلان نبوت فرمایا ہے مکے دے اندر. جس ویلے آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے, میرے محبوب نے اعلان فرمایا لوگوں میں تہاڈا نبی بن کے آیا ہاں, میں سارے نبیاں دا سردار بن کے آیا ہاں, میں ختم نبوت دا تاج سجا کے آیا ہاں, میں نبوت دے دروازے نو بند کر کے آیا ہاں. میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا, میرے تو بعد کوئی تحصیلی کوئی ضلعی کوئی علاقائی نبی نہیں ہو سکتا, میرے تو بعد ولی ہون کے نبی نہیں ہوئے گا, قیامت آ جائے گی. آئیے توجہ فرمائیے, ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تک پیغام پہنچی ہے. ابو بکر صدیق سرکار کو لائے, سونے ہم مینوں پتہ لگے ہے تساں نبوت دا اعلان فرمائے ہے, رب نے تانوں نبوت عطا فرما چھڑیے. آقا فرماندے نے ہاں ابو بکر میں اللہ دا آخری نبی بن کے آیا. آندا سونے میرے نبوت واسطے مینوں کوئی دلیل بھی دے دیو نا. میرے محبوب لب کھولے موتی رولے سرکار بولے, میرے محبوب لب کھولے موتی رولے, لبانو ہلایا, میرے محبوب مسکرا کے فرمایا ابو بکر نبوت دی دلیل منگنے. جی سونیا, میرے محبوب نے فرمایا جڑا شام چے خواب ویکھے آئی. آج کوئی لمبی داڑھی رکھ کے تے اچھی شلوار کر کے میرے محبوب دے علم غیب دے کوئی سوال کرے تے میں آنا زبان بند کر. سرکار نے اعلان نبوت فرمایا. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا دی نبوت تو پہلے دا خواب دیکھے ہے. میرے محبوب نے فرمایا اور ابو بکر کیا اس شام وچ جڑا خواب دیکھے ہے جندی تعبیر تینوں راہب نے دسی سی اندے دے شک کی. آدھا نہیں سونے اللہ دی قسم میرا دل تصدیق کر دے. اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. قرآن سن, رب دا قرآن کی آندا ہے فرمایا والسابقون الاولون. میں نویں کتاب تے لیا کوئی نہیں سکتا, قرآن دی اوہی قرآن میں پڑھ کے تو انہوں سنانا ہے. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. رب دے قرآن دا ترجمہ یہ بندہ ہے. رب فرماندے نے سبقت لے گئے پہلے آن والے, سبقت لے گئے ہجرتاں کرن والے, سبقت لے گئے مدداں کرن والے. کون یار؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. میرے محبوب دا کلمہ پڑھیا تے مکے والیاں نے ستانا شروع کر دیتا ہے, مکے والیاں نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے, مکے والیاں نے دکھ دینے شروع کر دیتے ہیں. کوئی بٹے مار دے, کوئی
छड़ियां मारदा है, कोई मेरे महबूब दे यार नूं किंज तंग करदा पिया है। मेरे महबूब दे यार एक दिन मक्के दे चौक विच खलोते ने, आने वाला दसदा है ओ अबू बकर जिंदा कलमा पढ़ना है वो तेरे महबूब नूं मक्के वाले मार दे पैने, मक्के वाले सजावां देंदे पैने, मक्के वाले तकलीफां देंदे पे। अबू बकर सिद्दीक ने पैरां में जुत्ती नहीं पई, सरकार दी मुहब्बत वेख ले, सरकार दा प्यार वेख ले, सरकार दी अकीदत वेख ले। आई इश्क मुस्तफा, आए एहतराम मुस्तफा, आए सरकार दी खातर तन ते मन ते धन कुर्बान करना। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दौड़ ला दी बगैर जुत्ती पान तो ही ते आखदे कीने अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह। फिर कह दो सुभान अल्लाह। मेरे महबूब दा यार अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला आखदे कीने अपनी ज़बान मुबारक तो बोल के लोकां नूं आंदे कीने ओए मक्के आलियो, मक्के विच रहन वालियो, मक्के दे काफिर हो, अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह। तुसां मेरे उस सोने महबूब नूं मारना चाहते जे जेड़ा रब वल बुलंद है, रब दी ताकत दिंदा है। यार अज कोई सरकार दा नौकर बने औखा वेला आ जाए ते घबराना नहीं, जे सरकार दे नारे मारे तकलीफ आ जाए ते घबराना नहीं। सरकार दी खातर तन मन धन कुर्बान बंदा कुर्बान करे, लोकी गल्लां करन ते परेशान नहीं होना। इश्क दियां अग्गां नहीं लाइयां जांदियां ते लग जान ते फिर नहीं पुछाइयां जांदियां। ये इश्क वालियां नूं पता है गल की मैं पे करना। आइए तवज्जो फरमाइए सरकार दे गुलामों, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दौड़ते जा रहे, पैरों में जुत्ती भी पाई कोई नहीं, दौड़ते आवाज की देंदे ने अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह। लोगों मेरे महबूब नूं मार दे क्यों जे, मेरे महबूब नूं मार दे क्यों जे जेड़े रब वल दावत देंदे ने। तुहाडे कोल पैसिਆਂ दी डिमांड नहीं करदे, तुहाडे कोल जायदाद दी डिमांड नहीं करदे, तुहाडे कोल कोठी मुरब्बे दी डिमांड नहीं करदे। लोगों ने सरकार नूं छड्डिया, अबू बकर सिद्दीक नूं मारना शुरू कर दिता, मार मार के बेहोश करके जमीन ते गिरा दिता है। मेरे महबूब दा यार अबू बकर बेहोश होके जमीन ते डिगे पे आए, घर वाले आए उठा करके घर ले गए। रातां दा टाइम में सुबह दा बेहोश अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला न खाता न पीता न कुछ कीता है। सरकार दे गुलामों मां पानी लेके खड़ी है, पुत्र नूं किदों होश आवे मैं पानी पेश करा। बाप खाना लेके खड़ा है, पुत्र नूं किदों होश आवे मैं खाना पेश करा। यार बेली सज्जन ताबेदार मेरे महबूब दे यार अबू बकर कोलों दवाइयां लेके खड़े ने, क्योंकि अबू बकर नूं मारिया बड़ा गया है। मार खा के बेहोश होके जमीन ते डिगे ने। अद्धी रात दा टाइम प्याल वाले अब मैनू नहीं पता किनू समझ आवे ते किनू ना आवे। अद्धी रात दा टाइम अबू बकर ने थोड़ियां जियां अखां खोलियां, मां के लोगियां दी सदके जावां कुर्बान जावां पुत्र तो। पुत्र अब पानी ले ले ते पी ले, पता नहीं किन्नी को मेरे पुत्र नूं प्यास लगी होएगी। बाप अग्गी हो के आंदा है सदके जावां कुर्बान जावां पुत्र तो। पुत्र नूं सुबह दा खाना नहीं मिलिया, पता नहीं किन्नी को भुख लगी होएगी, खाना खा ले अबू बकर। यार आंदा अबू बकर बड़ियां मारा खादियां आ दवाई ले ले कोई सुकून हो जाए। अबू बकर सिद्दीक फरमांदे न खाना खावांगा न पानी पीवांगा न दवाई खावांगा, पहले मैनू दसो मेरे यार दा की हाल है। पहले मैनू दसो मेरे बोल लिया जे थोड़े जे मुंह तो कपड़े लाओ यार, लाओ थोड़े जे, इन्नी भी ठंड नहीं पैंदी। मेरे यार दा असां भी कदी पूछे, मेरा भरा नाराज पे होंदा है छुरलियां पटाके ना मारे मैं ब्याह ते, जे कंजरियां ना नचाइयां ते मेरी बरादरी नाराज हो जाएगी।
سانو سرکار عزیز نے یا برادری عزیز ہے؟ معذرت نال سچی گل کرنا میری تھوڑی جی مجبوری ہے. جھوٹ بولدا پیا یار. سرکار فرمایا سچیاں دے نال ٹرنا چاہیے. آندا کوئی گل نہیں جہو جائے گا تے یار ہے نا. ہاں ہاں ہاں. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے نہیں کچھ بھی نہیں کھاواں گا کچھ بھی نہیں پیواں گا. پہلے مینوں دسو سرکار دا کی حال ہے. میں سرکار دی گل پیا کرنا وہاں کیونکہ گل ساری سرکار دی ہے. لوگوں سرکار دے غلاموں ایویں نہیں عرباں دے سلطان جنگ دے سلطان ولیاں دے سلطان فقر دے سلطان رومی جنگ نے قلم اٹھا کے ترجمانی فرمائی. آپ نے قلم اٹھایا. آپ فرمایا عشق جنہ دے ہڈی رچیا جنہ دے وچ تھوڑا جی بھی محبت ہے گی نا سمجھ آئے گی. عارفاں دے سلطان دی گل پیا کرنا وا. میں سر پیر دی گل نہیں پیا کرنا. میں بڑے بڑے پیر دی گل پیا کرنا. جنگ دے سلطان رومی جنگ نے قلم اٹھا کے ترجمانی فرمائی. آپ فرمایا عشق جنہ دے ہڈی رچیا تے رینو چپ چھپاتے ہو تے لولو دے بچ لکھ لکھ زبانا. لولو دے بچ لکھ لکھ زبانا. کرنو گنگی باتے ہوتے کر دے وضو اسم دا جیڑے کر دے وضو اسم دا جیڑے دریائے وحدت نہ آتے ہوتے تد قبول نماز ہویا. اور جی سینے میں عشق مصطفیٰ نہیں تے نمازاں نو رب نے تیریاں نو کی کرنے. جے سینے میں سرکار نال وفا نہیں تے تیریاں تہجداں نو رب نے کی کرنے. اور یار جے سرکار دی ختم نبوت تے پیرا دین دی تیرے وچ رائی دے دانے دے برابر بھی اینا ایمان نہیں ہے تے تیریاں پیسیاں نو رب نے کی کرنے. تد قبول نمازاں ہویاں جد یاراں یار بچاتے ہو. جدو یار پہچان دینے تے پھر قرآن کی آندہ ہے فرمایا اولائک الذین امتحن اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. کہ رب دا قرآن ناخد ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. رب دے قرآن دا ترجمہ اے بند ہے. رب آندا ایمان لے آ نہیں تے ابو بکر ورگا ایمان لے آ. ایمان لے آ نہیں تے عمر پاک ورگا ایمان لے کے آ. ایمان لے آ نہیں تے عثمان غنی ورگا ایمان لے کے آ. اوے لوکو رب دا قرآن آخد ہے میں تے رب دے قرآن دا ترجمہ پیا کرنا حوالہ بھی دینا پیا. سورت دا نام سورہ البقرہ ہے. سپارے دا نمبر پہلے سپارے دا آخری رکوع ہے. رب آندا ایمان لیا نہیں تے اجدا لیا جویں دا مولا علی دا ایمان ہے.
ایمان لیا نہیں تے اجدہ لیا. آئیے توجہ فرمائیے کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی. مکے والے میرے محبوب دے یارانو مار دے پڑے نے. یار میں تے کہا کرنا تے کہہ دینا ممبر رسول نال وفا کر دیا ہویا ہے گنہگاراں سیاکاراں خطاکاراں عمل پلے ہے کوئی نہیں، پر ایک عمل ضرور ہے کہ ایسا سائیاں دے نوکرہ تے سائیاں دے تابعہ داراں سائیاں نال بے وفائی کوئی نہیں، انشاءاللہ سوائیاں نال بے وفائی کوئی نہیں. جان جاندی ہے تے جائے پر ایمان تے نہ جائے. آئیے توجہ فرمائیے کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی. مکے والے نے ظلم و ستم دی انتہا کر دیتی ہے. آقا علیہ السلام نے اپنے یار ابو بکر نو کول بلائے ہے. میرے محبوب فرماندے نے ابو بکر انج کرنا مکہ چھڑ کے ایسی بستی تے چلا جا جتھے تینو امن مل جائے امان مل جائے، جتھے تیریاں ہی واسطہ ہون، جتھے تینو تنگی تے تکلیف نہ ہووے دکھ نہ ہووے. میرے محبوب نے انیاں گلاں کیتیاں. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے گٹڑی بننی ہے سامان دی سر تے رکھی ہے تے مکہ چھڑ کے جا رہے نے. مکے نو چھڑ کے جاندے ہیں مکے دے سردار تے چودھری وڈیرا ہے کافر پر مسلمان نہیں ہے کافر پر عدل کردا ہے کافر پر انصاف پسند ہے کافر پر سچیاں دے نال اونا ہے 5 وقت دا نمازی ہے پر سچی گل اندے کول ہے ہی کوئی نہیں. جن نے لایا گلیوں دے نالی. میں پڑھ دے مطالعہ کر دیا میں اللہ دے ولی دی گل پڑھی. اللہ دا ولی راہ وچ جا رہا ہے چلدے نا ریسٹ دی ضرورت پی گئی آرام دی ضرورت پی گئی. ایک درخت دے تھلے آپ اللہ دا ولی آرام کرن لگ پیا تے ولی دے نال درخت گل کرن لگ پیا. ساڈے نال ساڈا ابا نہیں بولدا ولیاں نال بڑے بڑے بول دے ہوندے نے تے ولیاں دی گل کوئی سمجھدا ہے. او ولیاں دے منہوں نکلیا انہاں موٹر سائیکل سے پانی پایا تے کئی سال پانی چلدا رہا. حالے بندے موجود نے جنہاں دی موٹر سائیکلاں سے پانی بابا جی مت سرکار نے پایا تے او پھر پانی پٹرول بنیا رہا. اے ولیاں دیاں گلاں نے ولیاں دیاں. ہاں ولی بیٹھا درخت تھلے درخت بول کے آندا ہے اوے اللہ علیہ میرے ورگا ہو جا. جڑے بولے اللہ مدینے لے جائے. وہ اللہ علیہ میرے ورگا ہو جا. پھر اگوں بھی ولی سی نا. ولی آندا میں کیویں تیرے ورگا ہوواں؟ درخت بول کے آندا ہے اللہ علیہ وے لوکی مینوں پتھر مار دے نے میں پھل دینا. لوکی مینوں وٹے مار دے نے میں پھر بھی پھل دینا. لوکی مینوں تنگ کر دے نے کوئی کیویں میں پھر بھی پھل دینا. اللہ علیہ دا بالکل ٹھیک ہے پر ایک گل ہے تیری اخیر پیڑی ہے. تیری آخر کار تینوں وڈیا جاندا ہے ٹکیا جاندا ہے اگ وچ سٹیا جاندا ہے کدی کولے بن جاندے کدی سیاہ بن جاندی کدی تکی کدی اخیر تیری پیڑی. درخت نے جیڑی گل کیتی اللہ دی قسم سونے دے پانی نال بھی لکھی ہے تے اندا حق ادا نہیں ہوندا. درخت آندا اللہ والیا بالکل ہی انجے کہ میری اخیر پیڑی ہے. ان دی وجہ ایک ہے میرے وچ ایک خامی ہے. وہ خامی کی ہے؟ آندا ہے جدھر دی آواز ٹردی ہے میں بھی ادھر ٹر پینا. جدھر دی آواز چلی میں بھی ادھر نو چلن لگ پینا. آ میرے وچ ایک خامی ہے تے میرا تینو سبق ہے تو ایویں نہ کری جدھر سچے ہون انہاں دے نال ہوویں. جے جدھر دی آواز ٹری ادھر نو تو ٹریا آخر کار جہنم جے جانا پائے گا اگ لگے گی. جے تو ٹریا حق والیا دے نال دنیا تے بھی چنگا رہے گا قبر چے بھی چنگا رہے گا محشر دے میدان میں بھی چنگا رہے گا. کیوں؟ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. کل نہ مانیں گے قیامت کو اگر مان گیا کل نو جو کر رو کے آکھنا حضور ساڈے ویلے بھی کچھ سوچو سائیاں پوچھنا ہے دنیا تے کیڑیاں کرتوتاں تیریاں ہیں. توجہ ہے کہ کوئی نہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
گٹھری بنی مکہ چھڑ کے جا رہے مکے دا سردار نا ابن دغنا ہے حوالے دا ذمہ دار میں آپاں ابن دغنا ویکھیا ہے مکے اندروں ابو بکر صدیق رضی اللہ تعالی انہاں نے گٹھری بنی ہے تے پتہ نہیں کدھر جا رہے ہیں ابو بکر صدیق نو مکے دا سردار آکھدا ہے ابو بکر اج خیر کدھر جانا پیا ہے ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈل پئے ابو بکر صدیق رون لگ پئے انہاں روندے سن ابو بکر صدیق تاریخ والیاں لکھیا ہے مفسرین فرماندے نے جدوں رون لگ پیندے داڑھی ہنجواں نال بھج جاندی روندیاں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رو رہے روندیاں ابو بکر صدیق فرماندے نے او ابن دغنا مکے والے میرے نال ظلم کردے نے زیادتیاں کردے نے میں سزاواں دیندے نے میں سرکار دا کلمہ پڑھیا میں سرکار دے نعرے مارنا میں سرکار دے آرڈر دے لبیک آخنا وا مکے والے مینوں سزاواں دیندے نے ابن دغنا میں مکہ چھڑ کے جا رہا وا مکے نو الوداع کہہ کے جا رہا ابن دغنا مکے دا سردار ہے کافر پر آندا ہے ابو بکر مکہ چھڑ کے نہ جائیں تیرے ورگے بندے روز روز نہیں ملدے تیرے ورگے بندے روز روز نہیں ملتے ابو بکر تو نہ جائیں تو غریباں نال پیار کرنے والا ہے تو یتیماں نال پیار کرنے والا ہے تو بے سہاریاں دا سہارا بننے والا ہے ابو بکر آندے نے نہیں میرے محبوب نے آکھیا مکہ چھڑ دے تے ایسے علاقے ول چلا جا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابن دغنا آکھدا ہے ابن دغنا آندا ابو بکر میرے نال چل میں تیری حفاظت دا ذمہ لینا میں تیری حفاظت دا تیرے امان دا ذمہ میں آپ لینا وہاں مکے دا چوک ابو بکر نے رضی اللہ تعالی نال نے ابو بکر صدیق دا ہاتھ پکڑ کر کے ابن دغنا دا اوے مکے والیو گل سن لو اکھاں بھی کھولو کنا دیاں کھڑکیاں تے دماغ دے دروازے کھول کے میری گل سن لو اج تو بعد کوئی ابو بکر نو ستاوے گا میں اکھ کٹ دیاں گا کوئی ابو بکر نو ستاوے گا میں ان کی بدلہ لواں گا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں انہیاں گلاں ویکھیاں ابو بکر صدیق نے اپنا سامان رکھیا گھر دے اندر ایک چبوترا جا بنا لیا تیرے چبوترا تیریاں بیٹھکاں تے انڈیا دے گانے چلن تیریاں بیٹھکاں تے کجریاں دے ناچ چلن تیریاں بیٹھکاں تے گندے گانے چلن تو لوکاں نو ایمان والیاں نو نمازیاں نو ویکھ کے تھوڑی جی آواز اور اونچی کرنا سنائیے انہاں نو ایک ہی مولوی بنے پھر دے نے یار قیامت والے دن پتہ لگے گا قبلہ امیر المجاہدین حضور بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ ویل چیئر تے بیٹھ کے فرمایا کرتے سن حشر کو یہ ہوگا معلوم جیتا کون اور ہارا کون اج لوگ سانو گلاں تے کر دینے پر قیامت والے دن پتہ لگ جائے گا جتیا کون ہے ہاریا کون ہے اور لوگوں سرکار دے غلاموں ابو بکر صدیق رضی اللہ تعالی گھر دے اندر چبوترا بنا کے ابو بکر صدیق رب دا قرآن پڑھ دے کنے دن گزر جان اپا قرآن نو ہاتھ بھی نہ لائیے اپا پھر بھی مسلمان دے مسلمان لو جی مولوی قرآن بڑا پڑھتا ہے مولوی کو ہے کہ یہ یاد چلو ہے قرآن بھی ہے نا آئیے توجہ فرمائیے سرکار دے غلام جڑی بات میں عرض کرنا میرا ایمان میرا وجدان میرا یقین آخد ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اپنے گھر دے چبوترے تے بہ کے پڑھتے ہون گے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم جتے میرے محبوب دا یار ابو بکر پڑھتا ہوئے گا یا ایوہ المزمل جنہیں حالے تک سبحان اللہ نہیں آکی ایک باری کہہ لو سبحان اللہ یا ایوہ المزمل خدا دا واسطہ ہی اپنی اولادہ نو قرآن پڑھا آپ بھی قرآن نال پیار پا کے ویخ گل کنے بنتی ہے یا ایوہ المزمل
قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا. کہ ابو بکر صدیق پڑھ دے ہوں گے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. دو رنگی چھوڑ یک رنگ ہو جا, دو رنگی چھوڑ یک رنگ ہو جا. ادھر بھی نانا ایک پاسا رکھ. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. میرا ایمان تے وجدان تے یقین آندا ہے ابو بکر صدیق قرآن پڑھ دے ہون گے. فرمایا والدعاء واللیل اذا سجا. آیتوں سے ملاتا رہا آیتیں, آیتوں سے ملاتا رہا آیتیں. دیکھا تو نعت نبی بن گئی. والدعاء واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. ابو بکر صدیق قرآن پڑھتے نے. لگن والے مکے دے بچے قرآن سندے تے مسلمان ہو جاندے. لگن والیاں مکے دیاں عورتاں قرآن سندیاں تے مسلمان ہو جاندیاں. لگن والے مکے دے بابے سندے قرآن تے مسلمان ہو جاندے. لگن والے نوجوان قرآن سندے تے مسلمان ہوندے. ہوندی ایک اکیلڑی جان سی, ہوندا دشمن سارا جہان سی. ہوندی ایک اکیلڑی جان سی, ہوندا دشمن سارا جہان سی. گل سچی تے مٹھڑی زبان سی, تائیوں سارے جہان تے چھا گیا. ابو بکر صدیق رضی اللہ تعالی قرآن پڑھ دے تے لوگی مسلمان پے ہوندے نے. ایک دن مکے دے چودھری سردار کافر کٹھے ہو گئے. اب ابن دغنہ کول چلے گئے. ابن دغنہ نو جا کے آندے نے ابن دغنہ ساڈی گل سن لے. ابو بکر قرآن پڑھ دے. قرآن سن کے ساڈے بچے مسلمان پے ہوندے نے, ساڈے نوجوان مسلمان پے ہوندے نے, ساڈیاں بیبیاں مسلمان پیاں ہوندیاں نے, ساڈے گھر والے مسلمان پے ہوندے نے. انج کر یا ابو بکر نو آخ قرآن پڑھنا بند کر دے دے یا اپنی حفاظت دے ذمے ختم کر دے. ابن دغنہ نے ابو بکر صدیق نو کول بلائے. کول بلا کے آندا ہے ابو بکر اج مکے دی ساری چودر میرے کول کٹھے ہو کے آئی سی. آندی سی ابو بکر نو آخ یا قرآن پڑھنا بند کر دے دے یا میں اپنی حفاظت دے ذمے ختم کر دے آنگا. ابو بکر صدیق نے سینہ تان کی اکھی آئے. اوے ابن دغنہ گل سن لے, جان جاندی ہے تے جائے پر ایمان تے نہ جائے. گل سن ابن دغنہ کی آخنے اندر میں آخنا کہ قرآن پڑھن دی آواز بند کر لے. لوگی قرآن سن کے مسلمان پے ہوندے نے. اوے لوگو غلام ڈرن والے نہیں ہوندے, سرکار دے منن والے تابعدار جھکن والے نہیں ہوندے. اللہ دی قسم کھا کے انہاں دا تے عقیدہ عرباں دے سلطان دی جنگ دی سلطان دی زبانی ہوندا. عشق ماہی دے لائیاں اگاں تے لگیاں کون بجاوے ہو. عشق ماہی دے لائیاں اگاں تے لگیاں کون بجاوے ہو. اوے لوگو جڑے سرکار دے غلام بن سمجھے نے, جان دے دیندے نے پر لبیک دا نعرہ نہیں چھڑ دے. سرکار دے آرڈر تے لبیک کہنا نہیں چھڑ دے. ابو بکر صدیق فرماندے نے اوے ابن دغنہ گل سن, اپنی حفاظت دے ذمے ختم کرنے تے کر. ساڈا تے عقیدہ عارفاں دے سلطان جنگ دے سلطان ولیاں دے سلطان دی زبانی میں ایویں ترجمانی کر کے اپنی بات کا اختتام ایتھے نہیں پیا کردا. میں ایویں قرآن پڑھ کے اپنی بات کو ختم نہیں کرن لگا. ابو بکر صدیق سانو سمجھا گئے نے لوگوں ایویں
ایویں بیلی نہ بنا لیا کرو, ایویں یار نہ بنا لیا کرو, ایویں دوستی نہ کر لیا کرو. جندے کول پیسہ ویکھیا انہوں بیلی بنا لے, جندے کول کوٹھی ویکھی انہوں بیلی بنا لیا, جندے کول مربے ویکھے انہوں بیلی بنا لے. ہاتھ پیسے ہتھاں دی محل, پیسے ہتھاں دی محل, پیسے ہتھاں دی محل. ابو جہل کول بڑا پیسہ سی, ابو لہب کول بڑا پیسہ سی, عتبہ شیبہ کول بڑا پیسہ سی, اوے لوگوں بڑے بڑے کافر کول بڑے پیسے سن, لیکن عزت ملی ہے تے بلال نو ملی ہے, شان ملی ہے تے سات الزبیر نو ملی ہے, مقام ملی ہے تے ابو بکر عمر عثمان علی نو ملے ہے. آپ نے ترجمانی فرمائی, تا آپ نے قلم اٹھا کے ترجمانی فرمائی. آپ فرمایا نال کو سنگی سنگ نہ کریے, دو نمبر نو کی یار بنا کے دیکھیں, پیسہ نہ ویکھ ایمان ویکھ. ایمان والا ہوئے گا ککھ کلی دا نہ روے, پر یاری نہیں چھڑے گا. عارفاں دے سلطان, جنگ دے سلطان, ولیاں دے سلطان, فقر دے سلطان زبانی, آپ نے قلم اٹھا کے ترجمانی فرمائی. اللہ دے فضل و کرم نال جنی دیر تک جن اندر جان دعوت پیغام میں سے زندہ رہاں گا, نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے, کوڑے کھو کدی مٹھے نہیں ہوں دے, پاویں منا کھنڈ پائیں ہوں دے, کاواں دے پتر کدی ہنس نہیں تھی دے, پاویں موتی چوگ چبائیں ہوں دے. تمہیں اندروں ہو روے تے باروں ہو روے, ہووے بے ایمان منافق دے. عارفاں دے سلطان فرماندے نے, اوے تمہیں کدی تربوز نہیں بن دے, پاویں توڑ مکے لے جائیے. وہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, جنہ دے بارے رب دا قرآن آندا ہے, والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. کہ رب دا قرآن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آخدا ہے, فرمایا الا تنصروا فقد نصرہ اللہ, الا تنصروا فقد نصرہ اللہ, اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا, لا تحزن ان اللہ معنا, لا تحزن ان اللہ معنا. یار اج دے جمعے دی گل ایتھے مکا دینے آ, جڑی میں آغاز اندر گل کیتی ہے. میرے محبوب نے فرمایا اپنی پکی سچی زبان مبارکہ تو, آقا فرماندے لوگو ابو بکر دی عظمت شان مقام لوکاں نو کی پتہ ہے. ابو بکر دی شان پوچھنی ہوں تے آمینہ دے لال نو پوچھ, ابو بکر دا مقام پوچھنا ہی تے حضرت عبداللہ دے چن کو نو پوچھ. آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا جدو جنتی جنت میں چلے جان گے, جہنمی جہنم میں چلے جان گے, ہر ایک دا اپنا مکان ہوئے گا, ہر ایک دا اپنا مقام ہوئے گا. لوگی اڈیاں چک چک کے میرے ابو بکر تے عمر دے مکان نو ویکھن گے, جن دے مکان نو لوکی اڈیاں چک چک کے ویکھن گے, ان دا نام